اچھا تواڈے چوں کوئی نوجوان مینوں آندا شیخ صاحب روزی روٹی واسطے کوئی وظیفہ دسو، ادھر ویکھ او چودھری سورہ بقرہ دیاں آخری تو ایتاں نال گھٹ کے پیار پا لے۔ ایڈی بڑی طاقت ہے سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں کہ انہاں دی فضیلت عزت شان و شوکت میں الفاظ اندر بیان نہیں کر سکتا۔ بچے کو صبح دی اذکار سن، شام دی اذکار سن، رات دی اذکار سن۔ کدی تو جوان تیری تھی کمواری بیٹی ہے یا شادی شدہ بیٹی ہے، میرا ذرا ویکھی تیری بچی دی شادی ہو دی او دے گاں بچے ہو گئے نے، کدی تو ٹیلی فون کر کے اپنی دھی نوں پوچھیا پتر رات نوں سون لگی سورۃ الملک پڑھ کے سونی؟ ذکر فکر دا سوال کرو، اپنے بچیاں دی نگرانی کرو۔ ساڈا عقیدہ سونا، ساڈا مسلک سونا، ساڈا منہج سونا، ساڈے بزرگ سونے، ساڈی مسجد سونی، لیکن میرے پیارے بھائیو سانو دعاواں یاد نہیں، صبح شام دے رات دے اذکار یاد نہیں، سانو چھوٹیاں چھوٹیاں دعاواں یاد نہیں۔ لو اللہ پاک دے حضور میں دعا کرنا سارے جاگ کے نہ ویکھو دل پھرن لگیا کس گھنٹ لگدا جے پتہ نہیں مالک نے کہدی آمین قبول کر لینی ہے۔ دعا کرو دلوں کہ اللہ سانو ذکر فکر والی زندگی عطا فرما دے۔ پھر ایک دعا کرو یا اللہ جدو دنیا تے جائیے تے اللہ ساڈی زبان تے آیت الکرسی جاری فرما دے۔ حضرت میں کتاب دے اندر پڑھیا ایک اللہ دا ولی نا آیت الکرسی بڑا پڑھدا ہوندا سی، آیت الکرسی نہ بڑا پیار کردا سی۔ حضرت جدوں نوں موت آئی تے آیت الکرسی پڑھدا ہی دنیا تو ٹر گئی۔ سورۃ البقرہ دی آخری دو آیتاں پڑھدا ہی ٹر گیا۔ فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ سارے دے سارے دین دے اندر داخل ہو جاؤ، خود بھی ذکر فکر والے بنو، اپنے بچیاں نو بھی ذکر فکر والے بناؤ۔ روزانہ بچیاں کو دعاواں سنیا کر، وظیفے سنیا کر، ذکر سنیا کر، ایتاں سنیا کر، سورتاں سنیا کر، آیت الکرسی سنیا کر۔ اپنے بچے کو آخری تینوں کل سنیا کر، چھوٹیاں چھوٹیاں سورتاں سنیا کر۔ آؤ اپنے بچیاں نو ذکر فکر والا بناؤ۔ دوسری گل جڑی میں کرنی چاہنا اپنے بچے دی تربیت کریا کر، اللہ تیرے بچیاں نو بڑی عزت برکت دے گا۔ کہنا ہے بچہ کسے دا مذاق نہیں اڑانا، میرے پتر کسے نو حقیر نہیں جاننا۔ میرے بزرگوں ساڈیاں اولاداں اندر ایک زہر آ گیا جے، ساڈیاں اولاداں جگت باز بن گئیاں جے، ساڈیاں اولاداں بےہودہ مذاق کرن والیاں بن گئیاں جے۔ اللہ دا واسطہ دے کے کہنا اپنے بچے نو احترام انسانیت سکھا دے، احترام آدمیت سکھا دے۔ اینو کہ بیٹا کسے دی غربت دا مذاق نہیں اڑائی دا، میرے ویکھی او بیٹا کسے دی غربت دا مذاق نہیں اڑائی دا، او بیٹا کسے دے رنگ دا مذاق نہیں اڑائی دا، او بیٹا کسے دے قد دا مذاق نہیں اڑائی دا، او بیٹے کسے دی برادری دا مذاق نہیں اڑائی دا، او بیٹے کسے دے نک دا مذاق نہیں اڑائی دا، او بیٹا کسے دی پریشانی دا مذاق نہیں اڑائی دا، کسے دی بے باسی دا مذاق نہیں اڑائی دا۔ اللہ دی قسمیں جڑا بندہ کسے دا مذاق نہیں جے اڑاندا، جڑا بندہ کسے نو حقیر نہیں جے جاندا، اللہ فرماندے نے او دی نماز نو تے او دے ذکر نو میں اس بندے واسطے شفا بنا دینا وا۔ میں بڑے بڑے لوگاں نو ویکھیا ہے انہاں دا ذکر قبول نہیں، انہاں دا سجدہ قبول نہیں، انہاں دے سجدے چ شفا نہیں۔ کیوں؟ جتھے چاہندا میرے ال ویکھیو، جتھے چاہندا جنوں چاہندا ذلیل کر دیندا، گلاں گلاں وچ ڈھیٹ کر دیندا۔ نا یار ادھر ویکھ ہوئے، اوے تیرے کو جے پیسہ روپیہ ہے، تیرے گھر یار سونی گڈی ہے، تیرے گھر چ سونا پکدا ہے تے اے دے گھر چ دال پکدی ہے، اے رزق دی ونڈی یار میرا رب کردا ہے، اے حسن دی ونڈی یار میرا رب کردا ہے، یار اے قد چھوٹے وڈے میرا رب بناندا ہے۔ یار کسے نو اس طرح مذاق نہیں کریدا، اپنی اولاد دی تربیت کرو، کسے دا مذاق نہیں اڑانا۔ اللہ دی قسم ساڈے بچے بزرگاں دا مذاق اڑاندے نے، اپنے بڈھے باپ دا مذاق اڑاندا ہے، استاداں دا مذاق اڑاندا ہے، وڈیاں دا مذاق اڑاندا ہے۔ او جس بندے نو مذاق اڑان دی عادت پے جائے نا، اللہ پاک او دی زندگی دا نور ختم کر دیندا جے، اللہ او دی زندگی دی بہار ختم کر۔ میرے ال ویکھو اگر ہاتھ جوڑ دے جائز ہوندے نا، میں تواڈے سامنے جوانوں ہاتھ جوڑ دیندا،
اللہ دی قسم ہے کسے دی بیماری دا مذاق نہ اڑائی کسے دی بے بسی دا مذاق نہ اڑائی تے کسے بندے نو حقیر نہ جانی صرف دو گلاں سن لو پھر میں تیسری گل کرنا نبی پاک علیہ السلام نے فرمایا بے حسب امرئ من الشر ان یحقر اخاہ المسلم کسے بندے دے گندیاں ہون واسطے اتنا ہی جرم کافی ہے فرمایا کسے بندے دے گندیاں ہون لئی زانی ہونا ضروری نہیں کسے بندے دے گندیاں ہون لئی شرابی ہونا ضروری نہیں کسے بندے دے گندیاں ہون لئی حرام خور ہونا ضروری نہیں کسے بندے دے گندیاں ہون واسطے اتنا ہی کافی ہے کہ اپنے دوسرے مسلمان نو حقیر جانے اوے حقارت کٹ دے اپنے دماغ چوں مینو اللہ نے علم احساس سے نہیں دیتا میں جنوں چاہواں جتھے چاہواں ٹھیٹ کراں ذلیل کراں بے عزت کراں نبی علیہ الصلوۃ والسلام دی ایک زوجہ محترمہ نے نبی علیہ السلام دی دوسری زوجہ محترمہ آپ دی ایک بیوی نے دوسری بیوی نو آکھیا تو قد دی چھوٹی ہے قد دا تانا ماریا قد دا مذاق اڑایا نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا عائشہ تو ایڈا کڑوا بول اپنی زبان چو کٹیا ہے جے انو مٹھے سمندر اندر سٹ دیتا جائے تے مٹھا سمندر بھی کوڑا ہو اور بھائیو سانو سجدے چ رونا کیوں نہیں آوندا جوان میں تیرے کو ایک سوال کرنا تہجد دے اندر رویا تینو کنے مہینے گزر گئے اشراق اندر تینو رویا کنے مہینے گزر گئے اللہ دی قسم جڑے گندے مذاق کر دے جے بےہودہ مذاق کر دے جے برادری نو مذاق کر دے جے رنگاں نو مذاق کر دے جے کداں نو مذاق کر دے جے کسے دی بیٹی نو مذاق کر دے جے کسے دے غربت دا مذاق اڑاندے جے اللہ پاک انہاں دی عبادت دی لذت ختم کر دیندا ہے اللہ انہاں دے دل سخت کر دیندا ہے اللہ انہاں دی اکھاں خشک کر دیندا ہے جننے والدین بیٹھے ہو میں تانوں رب دا واسطہ دے کے کہنا اپنے بچیاں نو فیس بک تو بچاؤ نیٹ تو بچاؤ سوشل میڈیا تے گند آ گیا سٹیج ڈرامے کامیڈین حضرات پروڈیوسر حضرات اللہ جاندا ہے حاجی صاحب عام بندے نو مذاق کرنا تے دور دی گل ہے اے بدبخت جنت نو بھی مذاق کردے نے جہنم نو بھی مذاق کردے نے حوراں نو بھی مذاق کردے نے قبر نو بھی مذاق کردے نے اپنے بیٹے دی تربیت کر بیٹا کسے دی داڑھی دا مذاق نہیں کرنا بیٹا کسے دے پردے دا مذاق نہیں اڑانا کسے نو حقیر نہیں جاننا پتہ کہو جی تربیت کرنی ہے آخری چھوٹا جا میرے کو واقعہ سنیو دوسرے نمبر تے امام بخاری رحمت اللہ علیہ حدیث پہ پڑھا دے نے میرے ویکھو امام بخاری رحمت اللہ علیہ حدیث پہ پڑھ دے نے سامنے بیٹھے نے کافی ہور بھی ساتھی بیٹھے نے انہاں دا ایک نبینا استاد ہے حدیث پہ پڑھاندا ہے حدیث پڑھاندا جلال اندر آ گیا وجد اندر آ گیا امام بخاری دا ذکر آیا تے بڑا چہرہ مسکرا پیا سامنے امام بخاری بیٹھے سن استاد نو ویکھ کے ہس پے بطور مزاح ہس پے بطور استہزاء ہس پے بطور مذاق ہس پے نہ چاندیاں چہرے تے مسکراہٹ آ گئی تے امام بخاری رحمہ اللہ نے احساس ہو گیا مینوں ہسنا نہیں سی چاہیدا او بچے استاداں دا مذاق نہیں اڑائیدا اے جے اولاد دی تربیت استاد نو ٹھیٹ نہیں کریدا پتر استاد تو نیواں رہی استاد دے قدماں وچ بہی اللہ تینوں بھاگ لائے گا امام بخاری رحمت اللہ علیہ جدوں حدیث پڑھ کے فارغ ہوئے نبینا استاد ہے میرے ویکھو انج قدماں چ آ کے بیٹھ گئے تے کہن لگے استاد جی تسی حدیث پڑھاندے سو پے تانوں ویکھ کے میرا ہاسا چھٹ گیا اے میرے کولوں غلطی ہو گئی ہے اجعلنی فی ہلن میری ہے غلطی مینوں دنیا تے معاف کر دو کل قیامت والے دن میں اللہ دی بارگاہ تانوں حساب نہیں دے سکدا